اشرف المخلوقات انسان کو بنائے سارے کنو چنگا انسان کو بنائے پر یارو سارے کنو چنگا جو انسان کو بنائے ہندے چنگے بڑا منڈے تا کوئی مقصد ہو سے تے آپاں جرا مقصد سمجھی ودوں اوہے کھاون پیون سمہن وقت گزارتے مر ونجان جو صحیح ہو انسان بے آمن نہ مقصد کامل فرمیندن اگر یہ چار چیزاں انسان دے آمن نہ مقصد ہو منہا ولا یہ چرئی چیزاں جانور وے جیتا ہیں جانور کھمدہ بھی ہے پیندہ بھی ہے سمدہ بھی ہے وقت گزارتے مردہ بھی تا ہے لیکن کامل فرمیندن یار انسان تے حیوان کچھ فرق تا ہو سے پر میں نے نہیں آیا انسان چھڑا رزق کماون کیتے یا رزق کھاون کیتے نا رب ان کو پیدا کیتے اپنی عبادت کراون کیتے قرآن فرمیندے وما خلقت الجن والانس الا لیعبدون رب فرمیندے میں جو انسان تے جن کو بڑھائی بیٹھا صرف اپنی عبادت کراون کیتے انہیں کو بڑھائی بیٹھا مسلمانوں ہن عبادت لو کس میں ہکن حق العباد بندیں دے حق بہن حقوق اللہ دے حق کلمہ شریف نماز روزہ حج زکاة اللہ دے حق تے بیا حکم میرے رسول کریم دی غلامی بھی کرے جو پیو مادہ حکمی منے جو رشتے دارے نالی خلق نال نی بھیجو استاد تے پیر نال بھی چنگی گزرے جو مسلمانو ہن بندہ رب العالمین دا جڑیا ہویا رب دا حکم بھی منے سے سید العرب دا حکم بھی منے سے پیو ماں دی غلامی بھی کرے سے رشتے دارے نالی خلق نال نی بھیجے تاں رب کو بنا مندہ انعامی کو عطا کرے سے مسلمانوں رب کریم دی جڑی ہوئی مخلوق تا ساری ہے لیکن کچھ ایجھے بھی ہیں جیرے رب دا حکم بھی منے دن محبوب دے حکم تے بھی سر جھکیں دن رشتے دارے نالی خلق نال نبھیں دن لیکن کئی ایجھے بھی ہوں دن جیرے ساری زندگی رب دی مخلوق کو ڈکھیں دن جڑا بوڑھے پہ وچ ویں دن وال لوگیں کنو ودے پوچھ گوچھ کریں دن میاں کوئی ایچھا نسخہ ہووے عرشے والا رب منیج ونجے سید العرب پر چیج ونجے اے بانا جین دے رب کنو بخشیج ونجے اللہ سہی فرمیندے نسخہ مائندہ سیندہ جڑا پیو ماں کورنج کرے جو انہیں دے در تے ونج معافی منگے جو جڑا استاد تے پیر کورنج کرے جو والو انہیں دے در تے ونج معافی منگے جو جڑا رشتے دار رس ونجن والو انہیں دے در تے ونج معافی منگے جو جے دے ون معافی والو خوش تھی وے جو کیوں جو جڑا دھرتی تے جہان خوش ہوں دے عرشیں تے رب رحمان خوش ہوں